عمر رضی اللہ تعالیٰ عنہ آپ سرکار دے زمانہ اتھر دے اندر زلزلہ آیا مدینہ شریف جی تے آپ مسجد نبوی دے نال کھڑے سن تے زلزلہ آیا حضرت پاک عمر سرکار نو جدو پتہ لگا با زلزلہ آیا بھی مدینے آپ کو درہ ایک ہوندہ سی آپ نے زمین تے درہ ماریا تو زمین نال خطاب فرمایا عمر بھی ہوئے تے تو حل لے اے بھی حاکم اے بھی بادشاہ فرمایا عمر حاکم ہوئے تو حال جائے جے میرے کڑو کوئی نا انصافی ہوئی ہوئے موڑتے تو حال جا جے عمر عدل دے سارے تقاضے پورا کر دے موڑ تیرا حلنا نہیں بندا صدیاں گزر گئیاں نے اجے تائیں مدینے چ زلزلہ نہیں آیا اور وہ اینی گال نہیں مطلب سمجھو بیٹھتے خطاب کر کے چھاڑ دیں دے بدرہ ماریات زمین کھڑو گئی نا صبح حضرت پاک عمر نے اعلان فرمایا حضرت صفیہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دینوں اور حضرت عبداللہ ابن عمر دی زوجہ آپ بیان کر دیئے نے صبح اعلان فرمایا سارا مدینہ کٹھا ہو جاؤ تے اس ٹائم حضور دے صحابی ہے یا حضور دے تابعی ہے تے آپ نے لوگاں کو پوچھا وہ کیڑا انج دا کم کیتا ہے کہ زمین ہلن لگ پئیے کی کیتا ہونا تابعیاں مسواک نہیں کیتے ہونی وضو نال کی کیتا ہونا تابعیاں تہجد نفل نہیں پڑھے ہونے کی کیتا ہونے تابعیاں عشاء تو پہلے والیاں باڑا کیتا تو سنتا چھڑ دیتی ہونی نے اس تو اگا تے وڈا عمل پاک عمر دے دور حکومت کسی نے جرت نہیں کوئی کر جاندا پھر بھی پاک عمر سرکار نے رعایا کول پوچھے وہ کی کیتا جے کیڑا کام تسی کر چھڑیا ہے کہ زلزلہ آ گئے آپ نے فرمایا آئندہ مدینے چ زلزلہ آیا تے عمر مدینے چ نہیں رہے گا توبہ قوم تے کر دی پئی ہے تو کر توبہ کرکٹ تو لے کے ہن تک جننے گناہ کیتے نے نا ہن مرو تے مسیتے جاؤ تے رب دی بارگاہ چ توبہ کرو یا اللہ جو ہویا ہے ایک واری جان دے اگا تو جان تیرا سونا یار جانے رعایا توبہ کرے ذاتی فعل حاکم توبہ کرے اور پاک عمر دس گئے حدوں کی سمجھ نہیں آئی کہ پاک عمر دے دور حکومت کیڑا ایسا گناہ ہو گیا ہونا ہے کہ زلزلہ آیا حضرت پاک عمر سرکار نے فرمایا ما حدثتم کی کیتا جے یار وہ کیڑا عمل کیتا جے اللہ دی زمین اللہ لگ پئی ہے